خوبصورت شعر اور بڑے خوبصورت کلام پیش کر رہی ہیں. بن لئی ماں باپ دی گل پلے حسین نے, بن لئی ماں باپ دی گل پلے حسین نے, بن لئی ماں باپ دی گل پلے حسین نے. اور اسی تو کہنے ہیں دین دی کروا دیتی بلے بلے حسین نے, دین دی کروا دیتی بلے بلے حسین نے, دین دی کروا دیتی بلے بلے حسین نے, دین دی کروا دیتی بلے بلے حسین نے. آئیے حضرات بڑا خوبصورت شعر سماعت کیجیے. آج لوگ الیکٹرونک میڈیا تے سوشل میڈیا تے رہ کے گپا مارتے ہیں کہ نعوذ باللہ دو شہزادے دی جنگ آئی. شاید دسنا چاہتا ہے دو شہزادے دی جنگ آئی, جنگ کیڑی آئی دسنا چاہتا, لیکن شعر سن کے پہچانا نہیں سبحان اللہ کہنی ہے. میری کہہ دو سبحان اللہ. اے حق تے باطل دی یہ جنگ, اے حق تے باطل دی یہ جنگ, اے جنگ اصول دی, جنگ اصول دی, حق تے باطل دی یہ جنگ, جنگ اصول دی, جنگ اصول دی. لاڈلا فاطمہ دا جد رسول دی, جد رسول دی. ایک حسین نے تو جو ایک حسین نے رکھا یزیدیاں نو پیراں چ رو لیا. ایک حسین سبحان اللہ, ایک حسین نے رکھا یزیدیاں نو پیراں چ رو لیا. تے پھر دسا دیتا او تیری حکومت رکھی جھپی دے تھلے حسین نے, تیری حکومت رکھی جھپی دے تھلے حسین نے, تیری حکومت رکھی جھپی دے تھلے حسین نے. آئیے جناب میری حاضری دا آخری شعر, لیکن بہت بڑا شعر, آخری باری میزبان کا کم ہے مہمان دی مہمان نوازی کرنا, کوئی ڈیمانڈ نہیں, لیکن یہ شعر سننا ہے تو پھر سبحان اللہ کہنی ہے اور مزید ہی کہنی ہے سبحان اللہ. ایک پتہ چل جائے جڑے گھر سنتے پہنے کہ محفل ہو رہی ہے, پھر کہہ دو سبحان اللہ. بڑا زبردست شعر. اے تے مر کے جی پائے, لفظ تے غور کرنی ہے. اے تے مر کے جی پائے